الحج أشهر معلومات حج دے مہینے معلوم نے فمن فرض فیہن الحج بس جو شخص انہاں دے اندر اپنے اُتے حج نوں فرض کر لوے فلا رفث ولا فسوق اور نہ فضول لغو قسم کی گفتگو کرے اور نہ ہی نافرمانی والے عمل کرے ولا جدال فی الحج اور نہ ہی حج دے موقع تے جھگڑا کرے وما تفعلوا من خیر یعلمہ اللہ اور جو کچھ بھی تسی خیر کرو گے اللہ اس نوں بخوبی جانتے ہیں وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ اور زیادہ راہ اختیار کرو پس بے شک بہترین زیادہ راہ تقوی ہے وَاتَّقُونِ يَا أُولِي الْأَلْبَابِ اور میرے بولو ڈرتے رہو جو عقل مند ہو واجب الاحترام سامعین محترم گزشتہ خطبات جمعہ تو تسی بیت اللہ شریف شہر مکہ اور شہر مدینہ کی عظمت فضیلت اور مقام سے بات فرما چکے ہو آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز حج دی فضیلت بیان کرنے کی کوشش کراں گا اللہ دے حضور دعا ہے کہ اللہ رب العالمین صحیح معنی دے اندر حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے اور اللہ رب العالمین ساڈے ساریاں دے نصیب اندر بیت اللہ شریف دیا مدینہ طیبہ دیا بار بار حاضریاں نصیب فرمائے جدو جناب ابراہیم علیہ السلام نے بیت اللہ کی تعمیر فرمائی تو دعاواں بھی کی دیا اللہ رب العالمین نے پھر حضرت ابراہیم علیہ السلام کو یہ حکم فرمایا کہ اے میرے خلیل بیت اللہ تسی بنایا ہے دعاواں تساں کیتیاں نے ہن ایک اعلان کردے ہو لوگاں دے ہاں اعلان کردے ہو کہ لوگ اس بیت اللہ کا حج کرنے واسطے حاضر ہو تو جناب خلیل اللہ عرض کی تھی کہ اے میرے اللہ آبادی اندے ارد گرد موجود نہیں پہاڑی پہاڑ میں میری آواز کتوں تک جائے گی تو اللہ فرماتے ہیں اے میرے خلیل
تسی میرے حکم نو من کے لوگاں دے اندر حج دا اعلان کردے ہو تے تواڈی آواز جنہ دے مقدر دے اندر حج ہے انہاں تک میری تواڈی آواز میں رب العالمین پہنچا دیوا. تو جناب ابراہیم علیہ السلام نو اللہ حکم فرما رہے ہیں اے میرے خلیل لوگاں دے اندر حج دا اعلان فرما دیو. وَأَذِّنَ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. لوگاں دے اندر تسی حج دا اعلان فرما دیو تے لوگ آؤں گے پیدل چل کے آؤں گے, لوگ سواریاں دے اتے سوار ہو کے بھی آؤں گے, لوگ انہاں پہاڑاں دے درمیان حج واسطے آؤں گے. تے مفسرین نے لکھا جدو حضرت ابراہیم علیہ السلام نے حج دا اعلان فرما دیتا پھر اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دی آواز انہاں تک پہنچا دیتی جنہ دے مقدر دے اندر اللہ رب العالمین نے وہ تو بیت اللہ دی حاضری لکھی ہے. جنہ دے مقدر دے اندر اللہ رب العالمین نے بیت اللہ دا حج لکھے ہے پاویں تے اس وقت کوئی اپنے ماں دے رحم اندر سے یا کوئی اپنے باپ دی پوچھ دے اندر سے یا کہ کوئی روح عالم ارواح دے اندر یا جے موجود سے اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دی آواز انہاں تک پہنچا دیتے جتھے بھی کوئی موجود سے جنہ دے مقدر دے اندر اتوں دی حاضری موجود سے انہاں تمام نے اگوں پکارے لبیک لبیک اللہم لبیک. آج انشاءاللہ سارا خطبہ جمعہ جے ترانہ گونجدا رہے گا اور میں تواڈے اگے التماس کراں گا کہ تسی بھی اس ترانے نو پڑھدے جانا. اللہ ہو سکتا ہے ساڈی اے محبت نو ساڈے اس نغمے نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے مقدر دے اندر حج کر دے. اور آؤ نا ذرا غور کرتے جانا حضرت ابراہیم علیہ السلام نے اے اعلان فرمایا اور اللہ رب العالمین نے آدر تے حکم دے نال اعلان فرما دیتا. پھر اللہ رب العالمین نے جناب خلیل اللہ علیہ السلام دیا ان آوازاں نو جنہ دے مقدر دے اندر سی انہاں تک پہنچا دیتا. اور آؤ نا حج دی اہمیت تے فضیلت اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ وحج بیت اللہ وصوم رمضان. اللہ نے پاک نبی فرماتے ہیں اسلام دی بنیاد پنجاں چیزاں تے وے بنی الاسلام علی خمس. اسلام دی بنیاد پنجاں چیزاں تے وے فرمایا پہلی بنیاد وے کہ کلمہ شہادت دی گواہی دینا کہ اللہ دے علاوہ کوئی الہ نہیں, اللہ دے علاوہ کوئی شریک, اللہ دے علاوہ کوئی عبادت دا لائق نہیں, اللہ دے کوئی شریک نہیں, اللہ دے علاوہ کوئی حاجت روا تے مشکل کشا نہیں. اور بے شک محمد صلی اللہ علیہ وسلم اس دے بندے تے اس دے رسول نے. اور فرمایا دوسری بنیاد ہے نمازاں نو قائم کرنا اور فرمایا وایتاء الزکات. تیسری بنیاد ہے کہ زکات نو ادا کرنا اور فرمایا وحج بیت اللہ. چوتھی بنیاد
بنیاد کے بیت اللہ دا حج کرنا، پنجویں بنیاد صوم رمضان، رمضان دے روزے رکھنے، رمضان دے مہینے دے روزے رکھنے، یہ پانچ بنیاداں نے اسلام دیا۔ اور آؤ جیڑا میرا خطبہ جمعہ دے عنوان دے مطابق ہے حج بیت اللہ، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایک دن اعلان فرمایا، یا ایھا الناس قد فرض اللہ علیکم الحج فحجوا۔ اللہ دے نبی فرماتے ہیں دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے لوگوں، اللہ نے تہاڈے اوتے حج فرض کر دیتا ہے، بیت اللہ دا حج فرض کر دیتا ہے۔ ایک صحابی رسول بولے، عرض کرتے ہیں اللہ دے رسول جی کیا حج جیڑا ہر سال ہی فرض ہے؟ اللہ دے نبی خاموشی اختیار فرمائے۔ پھر انہیں دوسری مرتبہ سوال کیتا، اللہ دے نبی جی کیا حج ہر سال فرض ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے خاموشی اختیار فرمائے۔ تیسری مرتبہ پھر سوال کرتا ہے، اللہ دے نبی جی کیا حج ہر سال فرض ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں، لو قلت نعم، اگر میں کہہ دیتا ہاں حج ہر سال دے اندر فرض ہے، لواجبت ولما استطعتم، ولا واجبت، فرمایا ولا واجبت ولما استطعتم، اگر میں کہہ دیتا کہ حج ہر سال واجب ہے، پھر تواڈے اوتے ہر سال ہی حج فرض ہو جاتا جی تسی طاقت نہیں رکھدے۔ ہاں ویکھو تو یہ بھی چیز سمجھ دے اندر آئی، بعض بندے نا ساڈے کول بھی ہوندے نے ایویں ہی وہ مسئلہ پوچھنا شروع کر دیندے نے، خاموشی اختیار کری دی یار ایں نوں جواب کی دئیے، پھر ادھروں دوسرا سوال کرتے ہیں، پھر تیسری مرتبہ کر دیتے ہیں، یہ نہیں سمجھتے کہ حافظ صاحب نے امام صاحب نے خاموشی اختیار کی ہے، ہو سکتا ہے کوئی حکمت ہوئے بس کری ایسی، تے پھر جو جواب دے دے نا حقیقت ہے مبنی پھر غصہ کر جاتی۔ پھر آتے مولوی صاحب تہاڈے کول مسئلہ ہی پوچھ لیا ہے، انہوں نے کہا مولوی صاحب نے تہاڈے کول مسئلہ ہی پوچھ لیا ہے، میں تینوں جواب دیتا، میں کہا تینوں ڈب کٹ ماری۔ ایویں مسئلے دے کے ٹسلے نہ کریا کرو۔ نبی علیہ السلام فرماتے ہیں اگر میں کہہ دیتا ہاں پھر تواڈے اوتے ہر سال ہی حج فرض ہو جاتا جے تواڈے اندر طاقت نہیں سی، اور آؤ نا اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، جنوں اللہ نے طاقت دیتی ہے حج کرن دی، حج دے رستے دے اوتے چلن دی، او دے اوتے حج فرض ہے، انہوں حج کرنا چاہیے، اور جنوں اللہ نے طاقت دیتی ہے، طاقت کی ہے تے سفر دی طاقت رکھتا ہوئے، جسمانی طور تے بھی تے مالی طور تے بھی، جسم بھی ہوتا اس حد تک ہوئے کہ ہوتا سفر جیڑا برداشت کر سکے، اور مالی لحاظ نال بھی وہ مضبوط ہوئے کہ وہ تو دا حج کرن دے اندر وہ دے کول طاقت ہوئے، ذات راہ موجود ہوئے، اور اے حج اللہ نے مومناں دے اوتے مسلماناں دے اوتے فرض کیتا ہے۔ اور آؤ ذرا ہن اگلی بات آئیے کہ حج اللہ رب العالمین نے حج نو بڑا اونچا مقام دیتا ہے، حج دا بڑا اونچا شان ہے، اللہ نے حج دیاں بڑیاں فضیلتاں رکھیاں نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں الحج المبرور، الحج المبرور لیس له جزاء الا الجنہ، سبحان اللہ۔ اللہ دے نبی فرماتے ہیں حج مبرور دی اللہ نے اجر جیڑا رکھیا جنت رکھیا، فرمایا کہ لیس له جزاء الا الجنہ، حج مبرور دی اللہ نے جزا جنت رکھی ہے، حج مبرور دا اللہ نے بدلہ جنت رکھیا۔ اور میں پڑھ رہا تھا کہ حج مبرور کی تو کہتے ہیں توجہ فرمانا، حج مبرور دا اے حج مبرور کے مقبول حج کیویں پتہ لگے گا کہ میرا رب تو حج قبول ہو گیا ہے؟ فرماتے ہیں کہ جڑا بندہ حج کرن تو بعد او دے دل دے اندر نیکی دا جذبہ اور زیادہ پیدا ہو جائے، حج
کرن دے بعد وہ بندہ گناہاں نوں چھڈ دے لغزاں تو توبہ کر لوے اور حج کرن دے بعد نیکی دا جذبہ دے اندر ہور زیادہ پیدا ہو جاوے سمجھ لو کہ اللہ نے ودا حج قبول کر لیا وے جویں اللہ دی رحمت دے نال میں فخر نہیں کردا اور بڑائی بھی نہیں کرن لگا جیڑی چیز میں محسوس کیتی ہے اور کسی محمد دی صفت کرنا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے اپنا جڑا کان بات کہی جاتی ہے نا کہ نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ کسی دی منہ دے اوتے تعریف کرے اودے منہ چ کھا کے تعریف تو مراد جھوٹی تعریف ہے حقیقت تے مبنی تعریف کرن دے اندر کوئی حرج نہیں حوصلہ افزائی دے واسطے کرنی جائز ہے اور میں الحمدللہ جڑے اپنے تجربے تو ویکھیا ساڈے حاجی صاحب نے حج کر کے آئے نے مسجد دے نال پہلو بھی پیار سی اگے نال چوکھا پیار ہو تے پھر اے بھی گل ہے وے کئی حاجی حج کر کے اوندے نے انہاں دا مسجد نال پیار ایویں دا ہوندا کہ مولوی نال پیار ہو جاندا مولوی دے کھتے چڑے رہندے نے وہ آندے نے کہ محبت مسجد دی انج دی ہوئے کہ مولوی دے کولوں سارے کام لے جان اللہ دی رحمت نال ویکھیا محسوس کیتا ہے مسجد نال بھی پیار کردے نے مسجد دے امام نال بھی پیار کردے تے جدوں میں پڑھ رہا تھا نا الحج المبرور تے میرے ذہن چ ہی خاکہ آ رہا سی اللہ کرے کہ اللہ ساڈے حسن ظن دے مطابق ہی فیصلہ کر اللہ جنہاں نے بھی حج کیتا اللہ سارے دا قبول فرما دے آؤ حج مبرور کیا ہے کہ حج مبرور وے حج کر لیا حج دے بعد بھی بندہ فضول نہ بولے بندہ اللہ دی نافرمانیاں تو بچ جاوے تے سخت دل بھی مولانا شریف علامہ صاحب رحمت اللہ علیہ اللہ جتنے تیرا بندے کلندر لے کے اودی قبر تے کروڑا رحمت نازل فرماتے نے ایک بندے نے مینوں گل سنائی دیہاتی سی پٹھے انہیں وڈے تے تانوں پتہ ہے نا جدوں پٹھے وڈدے سن پنڈا ہوندیاں چکدے سن انہیں ایک بندے نوں آواز ماری بھاجی مینوں پنڈ چکایو جی اور چپ کر کے ٹردا گیا دوجی باری انہیں پھر آ کے بھاجی پنڈ چکایو جی ٹردا گیا تیجی بار بعد پھر آواز ماری ٹردا جا رہا پیچھے پھڑ کے جا گیا تے بھاجی تسی کدھر حاجی دے نہیں اندر تینوں کنے دسیا حاجی کدھر اندر ایڈا سکدا حاجی ہی ہو سکتا ہے حج کیتا تے نرم دل بھی ہو جانا کیونکہ احرام قبر والا لباس نہیں دسدا ہے تو اینجی سمجھ لے کہ قبر والا لباس پا کے تو دیکھ لیا تیری تے اہمیت ہی کوئی نہیں تو تے انسان اللہ اکبر فرمایا الحج اشہر معلومات ومن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج فرمایا کہ حج دے دنوں دے اندر فضول نہیں بولنا فسق والے عمل بھی نہیں کرنے کسی نو جرا گالی نہیں کرنے برے الفاظ نہیں بولنے اللہ رب العالمین تربیت دے رہا ہے اے اللہ نے تربیت دے دیتی ہے فرمایا حج دے دنوں دے اندر اینا کما تو میں تینوں منع کیتا سی تیرے نگ تینوں مل گئی ہن اگوں آپ رک جا تے پھر تیرا ہوئے گا حج مبرور حج مبرور جدوں ہو جائے گا پھر اللہ رب العالمین بدلے دے اندر تینوں جنت عطا کر دیں گے اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حج دی اہمیت تے فضیلت اس طرح بھی بیان فرمائی ہے فرمایا عظیم الحج والعمرۃ فانہما ینفیان الفقر والذنوب فرمایا حج تے عمرے کریا کرو کثرت نال کریا کرو جنی اللہ نے طاقت دیتی ہے کریا کرو فرمایا کہ حج بار بار کرنا عمرہ بار بار کرنا
ਇਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀਆਂ ਗੁਰਬਤਾਂ ਨੂੰ ਖਤਮ ਕਰ ਦੇਣਗੇ ਅੱਲਾਹ ਇਹਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਹਤਾਜੀਆਂ ਮੁਕਾ ਦੇਣਗੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਇਹਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦੇਣਗੇ ਅੱਜ ਤੇ ਉਮਰਾ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤਾਂ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਔਰ ਆਓ ਨਾ ਜ਼ਰਾ ਹਜ ਦੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਤੇ ਫਜ਼ੀਲਤਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਐਸੀ ਸੂਰਤ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੀ ਅੱਲਾਹ ਨੇ ਹਜ ਰੱਖ ਦਿੱਤਾ ਹੈ कुरान पाक दे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने एक मुकम्मल सूरत जिदा नाम ही हज रख दिता है आओ ना हज दियां बातां हो जान अल्लाह पाक सानू सारियां नू ओते बुला लवे और मैं दुआ करना वा अल्लाह रब्बुल आलमीन दे हुजूर तुसी आमीन कह देना अल्लाह सारे ही दुआवां असी अज कर दे साडे भी नसीबां विच हज कर दे जेड़ा जाना चाहता वो कहे दूजा बेशक ना बोले अल्लाह सारे दुआवां असी अज कर दे साडे भी नसीबां विच हज कर दे भावे जरा कह खिंच के अल्लाह साडे नसीबां विच अल्लाह साडे भी नसीबां विच हज कर दे मक्के ते मदीने दिया करिए ज़ियारता मक्के ते मदीने दिया करिए ज़ियारता हतीम विच बैठ के अल्लाह करिए इबादता तेरे बुए विच बैठ के असी नहीं सजदे अल्लाह भावें असी तेरे बुए विच नहीं सजदे फिर भी तू साडे नसीबां विच हज कर दे जग नालों अल्लाह सोने नबी फरमांदे ने जग नालों अल्लाह सोने नबी फरमांदे ने हज कर लईए गुनाह सारे मिट जांदे ने अगर अल्लाह हज करिए गुनाह सारे मिट जांदे ने अगर तू चाहे डूबे होए बेदर दे अल्लाह अगर तू चाहे डूबे होए बेदर दे मौला साडे भी नसीबां विच हज कर दे अल्लाह की होया जे ज़ाहिरी असबाब नजर नहीं आउंदे अल्लाह की होया जे ज़ाहिरी असबाब नजर नहीं आउंदे अल्लाह तू अगर साडे नसीब अंदर करना चाहे अल्लाह तू खुद कह के साडे मुकद्दरां नू संवार देना है अल्लाह अज तेरे अगे दुआ करने आ अल्लाह जिन्ने भी आए आ अल्लाह साडे सारियां दे नसीब अंदर हज कर दे और आउना अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ऐलान कर रहा है व लिल्लाहि अलन्नासी हिज्जुल बैति मन इस्ता इलैहि सबीला अल्लाह फरमाते ने कि लोगां दे उत्ते हज फर्ज है जेड़े उतों दे रस्ते दी ताकत रखदे ने और आओ ना मैं हुण तुहानू बैतुल्लाह दियां ज़ियारतां करवा देवां तसव्वुर दे अंदर तुसीं इंज बैठ जाओ कि असीं हज ही करन आए आ और इंशाअल्लाह रब दी रहमत दे नाल जिद्दों तसव्वुर दे अंदर असीं आवांगे लज्जत भी आएगी और दिल जो दुआ भी निकलेगी रब इंशाअल्लाह जरूर मौका अता कर दे ओदे के कोई मुश्किल है आ वेखला हज दा महीना आ गया जुलहज्जा दा ते चंद चढ़ गया चलदियां तारीख 8 आ गई है इंज समझ लो आज जुलहज्जा दी कितनी तारीख है जुलहज्जा दी 8 तारीख है और जुलहज्जा दी 8 तारीख है बैतुल्लाह दे अंदर बंदा चला गया बैतुल्लाह दे अंदर जाके बैतुल्लाह दे सामने फजर दी नमाज पढ़ लेंदा अल्लाह नसीब फरमा दे बैतुल्लाह दे सामने फजर दी नमाज पढ़ लईए और फजर दी नमाज पढ़ के तुलुए आफ्ताब तक अल्लाह दे घर दे अंदर जिक्र ते अज़कार करदा उसके बाद फिर तुलुए आफ्ताब दे बाद जदों सूरज निकल आउंदा अपना गुसल करदा बदन नूं खुशबू लगा के ते इहराम पढ़ लैंदा
دو چادر گل دے اندر بن لیندا ہے، ایک اپنی تہبند بن لیندا ہے تے ایک اپنے گلے چ پا لیندا ہے تے احرام بن کے دے اندر کی ہے اللہم لبیک حجا، اللہم لبیک حجا، اللہم لبیک حجا، اللہ میں لبیک اللہم لبیک حجا، اللہ میں حج واسطے حاضر ہو گیا ہوں، اللہ میں حج واسطے اللہ حاضر ہو گیا ہوں۔ اے دعا کر کے اے دعا تلبیہ پکار کے اپنے اللہ دے کے اے ترانہ کر کے اے میرے اللہ میں حج واسطے حاضر ہو گیا ہوں، اللہ میں حج واسطے حاضر ہو گیا ہوں۔ اے کہہ کے تے ہن مناول ٹر پیندا ہے، مناول ٹر پیا ظہر تے اثر ٹائم جا کے او تے ظہر تے اثر دی نماز قصر کر کے پڑھدا ہے، پھر مغرب تے عشاء بھی قصر کر کے پڑھدا ہے اور رات تک کہندا رہندا لبیک اللہم لبیک، کی کہنا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک ولک الملک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ اے پڑھتے جاؤ نال یاد ہو جائے، موقع رب دے دے تے سانوں یاد نہ کرنا پوے۔ اے پڑھدا پیا اللہ میں حاضر ہاں، اللہ میں حاضر ہاں، اے ترانے پڑھدا جا رہا ہے، ترانے پڑھدا جا رہا ہے۔ ہن فجر دی نماز اینے منا دے اندر ادا کر لئیے، منا دے اندر فجر دی نماز ادا کر لئیے، سورج طلوع ہو گیا تے سورج طلوع ہون دے بعد ہن کتنی تاریخ ہو گئی 9 ذی الحجہ جنوں یوم عرفہ کہا جاندا ہے۔ ہن یوم عرفہ وال ٹر میدان عرفات وال ٹر گیا اور میدان عرفات دے اندر پہنچ جاندا ہے تے میدان عرفات دے اندر بھی جا کے کہہ رہا لبیک، کیڑا ترانہ ہے؟ ترانہ وہی بھولنا نہیں، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ اے ترانہ پڑھدا جا رہا ہے، ترانہ پڑھدا جا رہا ہے اور ٹائم ہو گیا ہے ظہر تے عصر دا، ادھروں امام صاحب بھی آ گئے نے، انہاں خطبہ حج ارشاد کیتا ہے، خطبہ حج ارشاد کیتا تے خطبہ حج سننا ہے، جیڑا تے سن سکتا ہے سن لوے، جدے کو نہیں بات پہنچی تے کوئی حج نہیں ہے نہیں کہ وہ حج نہیں ہویا۔ جیڑا تے خطبہ سن سکتا ہے خطبہ آرام نال پورے اطمینان نال پورے ادب دے نال بیٹھ کے خطبہ سنے۔ ہن تے اوتھے مسجد بن گئی ہے، جڑے حاجی حج کر کے آئے دسدے نے ہاں جی، تے جنوں تے مسجد دے اندر جگہ ملی ہے ٹھیک ہے، جنوں نہیں ملی میدان عرفات تے کسے بھی جگہ تے اٹھے پہنچ جائے اللہ دا حج قبول کر لیں گے۔ نبی علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ میدان عرفات دے اندر ایک گھڑی بھی ٹھہر جائے اللہ دا حج قبول کر لیں گے۔ گھڑی تو رات کو 2-4 منٹ کا بھی اوتھے موقع مل گیا تے اوتھے جا کے ٹھہر جائے تے اللہ حج قبول کر لیں گے۔ تے پہنچ کے پڑھنا کی ہے، پڑھو ہاں ذرا جنوں یاد ہے لبیک اللہم لبیک۔ تہاڈا تے دل دا کھمبیا نکلدا اوتے تے سبق تھکیاں بھی ہونا ہے، اوتے کیویں نکلے گا؟ پڑھو ہاں ذرا دم دے نال اللہ تک پہنچو اپنی آواز رب قبول کر کے منظور کر لوے لبیک اللہم لبیک۔ یہ ترانہ پڑھدا جا رہا ہے، کدھرے پڑھدا الحمدللہ، کدھرے پڑھدا جا رہا ہے اللہ اکبر، کدھرے پڑھدا جا رہا ہے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ بڑا ہوتے پہنچا امام صاحب نے خطبہ حج ارشاد فرمایا، پھر ظہر تے اثر دو رکعت کر کے کٹھی نماز پڑھی ہے، پھر اوتھے مغرب تک ٹھہریا رہیا اور
اور دعا کر دیا پیا نال پڑھتا جا رہا ترانہ کیڑا ترانہ پھر وہی گل اوتھے ہی آنی ہے لبیک اللہم لبیک اے پڑھتا جا رہا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ترجمہ کیے کہ اے میرے اللہ میں حاضر ہوں اللہ میں حاضر ہوں اللہ میں حاضر ہوں لبیک اللہم لبیک ان الحمد والنعمت لک والملک اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے اللہ ساریاں نعمتاں دا مالک بھی تو ہی ہے اللہ بادشاہ بھی تو ہی ہے اللہ میں فقیر تے منگدا اللہ فقیراں والا لباس پہن کے تیرے تک دا اپنا در دے اندر آ کے کہہ رہا ہاں اللہ کھلے میدان دے اندر آ کے کہہ رہا ہاں کہ اے میرے اللہ بادشاہ تو ہی ہے اللہ اسی تیرے کر دے فقیر تے منگدے آ گئے ہوں اللہ اسی تیرے کر دے سوالی آ گئے ہوں اللہ اسی تیرے کر دے محتاج آ گئے ہوں تے پڑھتا بیان اللہ تو ہی بادشاہ ہے ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اے میرے اللہ تیرا کوئی بھی شریک اللہ ملک پاکستان دے اندر بھی تیرا کوئی شریک اللہ کوئی انڈیا دے اندر بھی تیرا شریک اللہ دنیا دے کسے کونے تے بھی تیرا کوئی شریک نہیں اللہ میں اعلان کر رہا حاجت روائیں تے تو میں مشکل کشا میں تے تو میں داتا میں تے تو میں دستگیر تے تو میں غوث اعظم میں تے تو میں تیرے علاوہ نہ کوئی غوث اعظم ہے نہ تیرے علاوہ کوئی دستگیر تے داتا ہے اللہ لا شریک لک لبیک اللہ تیرے نال کوئی بھی شریک نہیں اللہ میں حاضر ہو کے تے کہہ رہا ہاں اللہ میں تیرے اس حکم دے مطابق اللہ اس میدان دے اندر پکار کے کہہ رہا ہاں اور اے نماز ظہر تے اثر تو لے کے تے نماز مغرب تک کے پڑھتا جا رہا ہے لبیک اللہم لبیک انہیں پڑھتا پیا تے نماز غروب آفتاب ہو گیا ہے مغرب دا ٹائم ہو گیا ہے تے مغرب پڑھنی دانے الفاظ جو مغرب جڑے حاجی حج کر گئے انہوں نے پتا ہے تجھے نہیں پتا ہوئی بولو سارے آواز کی طرف گواہی دے میدان عرفات دے اندر ہن مغرب دا ٹائم ہو گیا ہے طلوع غروب آفتاب ہو گیا ہے او دون ٹر پینا ہے مناول ٹر پینا ہے آؤ نظر میدان عرفات دی پہلے شان بھی سن لو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ میدان عرفات دے یوم عرفات دے دن جتنا حاجی میدان عرفات دے اندر جمع ہوندے ہیں اللہ پاک آسمان نے دنیا تے آ جاندے نے 11 مہینیاں دے اندر پورے 12 مہینیاں دے اندر اللہ کسی ایک دن بھی دن اللہ آسمان نے دنیا تے نہیں ہوندے اگر ہوندے نے تے یوم عرفات دے دن ہوندے ہیں ہاں نبی پاک نے فرمایا کہ رات آخری سے اللہ پاک آسمان نے دنیا تے ہوندے نے لیکن دن دے اندر اگر رب العالمین ہوندے نے تے پورے سال دے اندر ایکو دن ہی ہوندے نے جنوں یوم عرفات دا دن دیا جاندا ہے فرمایا آسمان نے دنیا تے آ کے اللہ اپنے فرشتیاں نوں آندے نے انظروا الی عبادی اے میرے فرشتیوں میرے بندیاں ول تے ویکھو نا میرے بندیاں ول تے نظر اٹھاؤ نا میرے بندے تے ذرا ویکھو نا انہاں احرام بنیا ہویا ہے انہاں دے وال بکھرے ہوئے نے برا گندا حال ہے انہاں دا احرام گندا ہویا ہے تے کی کہہ رہے نے لبیک اللہم لبیک میرے فرشتے میرے بندے آ گئے نے میرے کو اپنے گناہاں دی معافیاں پہ مانگدے نے میرے فرشتے تسی گواہ ہو جاؤ میں اپنے انہاں بندیاں نوں معاف کر دیتا ہے میرے فرشتے گواہ ہو جاؤ اے میرے بندے جدی سفارش کر کے میں انہاں دی سفارش بھی قبول کر لواں گا تے جنہاں دے حق دے اندر اے سفارش پہ کر دے نے جنہاں دی او بھی سفارش کرن گے میں انہاں دی بھی سفارش نو قبول کر لواں گا
اے میرے بندے میرے فرشتے گواہ ہو جاؤ. اور آؤ ایک اور بڑی چھوٹی دی حدیث ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میدان عرفات دے اندر نے تے اللہ دے پاک نبی فرماندے نے آتانی جبریل آنفا انہیں جبریل میرے کو آئے نے فاکرانی بالسلامی انہوں نے آ کے منو اللہ دا سلام کیا ہے. سبحان اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہیں جبریل آئے نے تے آ کے انہوں نے منو رب العالمین دا سلام کیا وے تے نال آ کے نا جبریل علیہ السلام نے رب العالمین دا پیغام دیتا. سبحان اللہ. قال ان اللہ عز وجل غفر لأهل عرفات وأهل المشعر الحرام. جبریل کہہ رہے ہیں کہ اللہ فرماندے نے جڑے میدان عرفات چ آ گئے نے میں انہاں نوں بھی معاف کر دیتا ہے. جڑے مشعر حرام چ آ گئے نے میں انہاں نوں بھی معاف کر دیتا ہے. میدان عرفات دے نال ایک چھوٹا جہا میدان ہے مقام ہے جنوں مشعر الحرام کیا جاندا ہے. مشعر حرام کیا جاندا ہے. اللہ توفیق دے دے اوتھے بھی جا کے دعا کرنیاں نے. نبی علیہ الصلوۃ والسلام نے جا کے اوتھے دعا کیتیاں. اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ فرماندے نے کہ اے میرے نبی جی اللہ فرما رہے ہیں کہ میں انہاں نوں معاف کر دیتا ہے. فمن انہم متبعات میں انہاں دے گناہاں نوں جتھے معاف کر دیتا ہے میں انہاں دے کماں دا آپ محافظ بن گیا ہاں. انہاں دے معاملات میں آپ درست کر دواں گا. انہاں دے بگڑے ہوئے کم میں آپ سنوار دیواں گا. تے جناب عمر بن خطاب کو تشریف فرمانے عرض کرتے ہیں اللہ دے نبی جی اے جڑی عظمت اے فضیلت اس کے حال ساڈے واسطے ہی ہے. اللہ دے نبی فرماتے ہیں عمر گل سن لے ھذا لکم وان عطا ھذا لکم. ہاں عمر اے تواڈے واسطے بھی ہے وان عطا لمن عطا من بعدکم الی یوم القیامت. اے عمر تواڈے تو بعد بھی جڑا جڑا قیامت تک آئے گا ہائے جڑا جڑا قیامت تک آئے گا جڑا جڑا بھی ایتھے آئے گا تے نغمہ پکارے گا. پکارو ذرا. جڑا جڑا بھی آئے گا میں ساری فضیلتاں اونوں بھی عطا کر دیواں گا. اودے بھی گناہ معاف کر دیواں گا. اونوں بھی جڑا کہ اودے بھی کم سوار دیواں گا. اور آؤ نا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یوم عرفہ دی فضیلت تے عظمت اس طرح بھی بیان فرمائی. اللہ دے پاک نبی فرماتے ہیں ما من یوم اکثر من ایوتک اللہ فی ابدا من النار من یوم عرفہ. اللہ دے نبی فرماتے ہیں اللہ جن نے لوکاں نوں یوم عرفہ دے دن جہنم تو آزاد کرتے ہیں کسی اور دن آزاد نہیں کرتے. جن نے لوکاں نوں یوم عرفہ دے دن جہنم تو آزاد کرتے ہیں کسی اور دن اللہ اپنے بندیاں کو آزاد نہیں کرتے. مطلب کی کہ آزاد کرتے ہیں دوسرے دنوں دے اندر بھی لیکن سب تو زیادہ یوم عرفہ دے دن اللہ اپنے بندیاں کو جہنم دی اگ تو آزاد کر دینے. اللہ رب العالمین اپنے فرشتیاں نال اعلان کر دینے اے میرے فرشتوں فیقولوا ما اراد ہؤلاء. میرے فرشتوں جاندے ہو میرے بندے کی چاہندے نے. تسی آندے سو اللہ انہوں نہ بنائی انسان نو نہ بنائی. اے میرے فرشتوں آ دیکھ لو میرے بندے بیٹھے جے. سبحان اللہ. میرے فرشتوں میرے بندے بیٹھے جے تے تانوں پتہ ہے ما اراد ہؤلاء. تانوں پتہ ہے کی چاہندے نے. اللہ میرا آپ ہی کہندے نے اے میرے بندے میرے کو بخشش چاہندے نے میں انہاں نوں معاف کر دیتا ہے. سبحان اللہ. میرے فرشتوں تسی گواہ ہو جاؤ میں اپنے بندیاں نوں معاف کر دیتا ہے. اور اللہ دے پاک نبی فرماتے ہیں خیر الدعا دعائی یوم عرفہ. فرمایا کہ جڑی بہترین دعا دے وچوں دعا ہے او یوم عرفہ دے دن دی دعا ہے
خیر ما قلت انا والنبیون من قبلی. اللہ دے نبی فرماتے نے میں بھی تے میرے تو پہلے جننے بھی نبی گزرے نے انہاں سارے نے یہ دعا کیتیاں نے یوم عرفہ دے دن. کیڑی دعا؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. فرمایا جڑی اس دن دعاواں دے وچوں بہترین دعا ہے وہ یہ دعا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء. بات مفہوم میں ذکر کر دے ماں اے جڑی دعا ہے نبی پاک نے نو دعا دیا ہے لیکن یہ اندر ساریاں تعریفاں رب دیاں کیتیاں ساریاں تعریفاں رب دیاں کیتیاں نے. کی آندا پیا اللہ تو الہ ہے اللہ تیرے علاوہ عبادت دے کوئی لائق نہیں. اللہ بادشاہ تا تیرے واسطے نے اللہ تعریفاں ساریاں تیرے واسطے نے اے میرے اللہ تیرا کوئی بھی شریک نہیں. اپنے واسطے کچھ منگیا تو فرمایا کہ خیر الدعاء دعائی اس دن دی سب تو بہترین دعا یہ دعا ہے. مطلب کی مراسی جانتے ہو مراسی جڑا ہوتا نا خاندانی مراسی پیور مراسی وہ جدو کسی کو جاتا ہے نا منگن والا ہر منگن والا مراسی نہیں ہوتا. کیوں جی حاجی صاحب ہر منگن والا مراسی تے جڑا ہوئے پیور خاندانی مراسی وہ منگدا نہیں. وہ جا کے آتا حاجی صاحب ماشاءاللہ بڑے چنگے نے کیا باتاں نے حاجی صاحب دیاں حاجی صاحب دے باقیاں کیا باتاں سن آ کے بھئی دا سی نالے گپ شپ کرنی گپ شپ کرن دے بعد جدو جان لگنا ہونا نالے تھوڑا پا چولاں دا پا دینا نالے انہاں کوئی روپیہ دا جیب چ پا دینا تے جناب تہاڈا تے خاندانی کیا بات ہے تہاڈا دادا اودی تے گل ہی ہو وہ تعریفاں کردا جاندا ہے وہ تعریفاں کردا تے جڑا انسان نے پھر آٹومیٹکلی کردا جیب چ دے دیندا لا کے گل سمجھ آئی کہ نہیں آئی. پر انسان ہو کے انسان دی تعریف کرے انسان نو خالی موڑدا نہیں تے جدوں انسان ہو کے رحمان دی تعریف کرے گا رحمان نو کیویں خالی موڑے گا. کوئی اسی رب العالمین دے مراسی آتے نے تعریف سنا کرنے والا تعریف کرنے والا کسے دی تے اسی سارے رب دے دیو دے نبی دے مراسیاں اسی سارے نبی دیاں بھی تعریفاں کرن والے تے او مراسی نہیں جڑے تسی سمجھے او خدا دی قسم مرثیہ نبی پاک دی تعریف دے اندر نعت کہنا اللہ دی حمد کرنا ہے یہ دا سانو سارے فخر ہونا چاہیے کہ اللہ نے سانو توفیق دیتی ہے تے ہدایت دیتی تے نال شکر گزار ہونا چاہیے. ہن یوم عرفہ تے دعاواں کردا پیا اج کتنی تاریخ ہے 9 ذی الحجہ کتنی اگے ہم چلیے تے ٹائم گیا اگلے جمعے دے انشاءاللہ بقیہ ایمان اگلے جمعہ دے بیان کریں گے. اللہ کے دعا جو سنے اس میں اللہ سمجھ کے عمل کی توفیق عطا فرمائے. آپ کو دعوت الحمدللہ